چک لئیے بگاڑا. کملی والے نے فرمایا میری ماں دی بکری چک لئی نے, میری ماں دی. کملی والے جنگل وچ آ گئے, جنگل وچ آ کے اعلان کیتا ہے جانوراں ساری کٹھے ہو جاؤ, میں نبیاں دے امام محمد آیا جے. سارے جانور اکٹھے ہو گئے, بگھاڑ کدھر شیر آئے. میرے کملی والے نے فرمایا تساں وچوں میرے محمد ماں دی بکری کس چکی ہے؟ ایک کدن بگاڑ کدن کملی والے اساں بکری چکی ہے, تھوڑی جرت کس طرح ہوئی ہے؟ کس طرح میری ماں حلیمہ دی بکری چکی ہے. کملی والے اساں بکری دا وال بھی نہیں گرایا, اسی روزانہ توڑا مکھڑا ویکھڑا دے سی, روزانہ توڑا دیدار کرنا دے سی. کملی والے آج تساں بکریاں چراون نہیں آئے, آج تساں دیدار نہیں کرایا, اساں بکری چک لئی ہے. اساں کیا ساڑا یار او بکریاں چراون تے نہیں آیا نا, او بکری چھڑاون تے آئے گا. بکری کملی والا سکو نہیں کھا دی, اساں کہ بکریاں چراون تے نہیں آیا, بکری چھڑاون تے آئے گا تے دیدار کر لواں گے. تے پھر میں کیوں نہ گاں کدیاں او غریباں دے محلے یا کیڑا بندہ چاہندا ہے کہ